آلہ حضرت گولڑ بھی حسن ابدال مدرسے پڑھتے ہیں، ایک رات نو خفیہ طور تے کمرے چ قوالی دا انتظام کیا، مدرسے کی اجازت جو نہیں ہوتی، تو چونکہ عشق الہی تے عشق رسول وچ اتنے مگن سن، اور قوالی ہر بندے واسطے جائز نہیں۔ حضور داتا گنج بخش علی اجمیری رحمت الرحمان نے فرمایا قوالی خاص لوکاں دی روح دی غذا ہے، ہر بندے واسطے قوالی جائز ہے۔ اے ہن جڑے قوال تے جڑے لوگ کراندے نے کثرت نال، میں ویکھیا تے تماش بینی ہو رہی ہوندی، ہانگرے مارے جا رہے ہوندے، عجیب عجیب قسم دا ماحول پیدا ہویا ہوندا، لیکن گولڑا شریف اج بھی بلا ناگا قوالی ہوندی، تے جدوں قوالی ہوندی ہے کوئی ہانگرا نہیں، سارے مجمع دے لوگ با وضو ہو کے بیٹھتے ہیں، بذات خود قوال با وضو ہو کے بیٹھتے ہیں، تے بڑی مہذب قسم دی قوالی، اور سمجھنے والے لوگ تو بڑا فیض لے کے ہوندے ہیں۔ اعلی حضرت گولڑوی نے راتی طریقی دے اندر طلباء نے مل کے قوالی دا انتظام تے راتی قوالی ہوئی، دن چڑھیا استاداں نے طلباء نو بڑا ڈانٹیا کہ حضور پیر مہر علی شاہ نو علیحدگی چ بلا کے آکھیا ادارے دے اندر قوالی دا سما ایندا اس طرح دا ماحول نہیں ہونا چاہیے۔ ایک عورت بار کھلو کے بھی سن دی سی، جب پیر مہر علی شاہ استاد کہہ رہے ہیں وہ بی بی آواز دے کے آندی ہے اے مولوی سلطان محمود تینوں پتہ لگے گا جدو مہر علی دا راز تیرے سامنے کھل جائے گا۔ یہ مرتبے تے مقام دا تینوں پتہ لگے گا جدو راز کھلے، وقت گزریا راز کھل گیا۔ ایک دن استادہ نے آخیا چلو چلیے سیال شریف پورس پہ، اس ٹائم انگا دے ادارے دے اندر سن، انہاں کہا چلو چلیے پورس پہ، کتھے پیر سیال طلباء بھی سواریاں دے سوار ہو گئے، حضور پیر مہر علی شاہ صاحب بھی آپ دے استاد بھی، چل دیا وچ جنگل آ گیا تو جنگل دا مقام آیا جتھے ایک مرتبہ اپنے استاد سلطان محمود صاحب دی سواری دیا مہارا پیر مہر علی شاہ نے پکڑ گئے، جنگل دا کچھ حصے دا سفر طے کیتا سی، اگے اگے پیدل پہ چلنے سن، جدو مقام آیا حضرت علامہ سلطان محمود رحمت الرحمان نے آکھیا ایتھے قافلہ روکو، قافلہ روک دیتا گیا کہ حضرت سلطان محمود رحمت الرحمان علامہ صاحب اپنی سواری تو نیچے اتر کے حضور سیدنا پیر مہر علی شاہ رحمت الرحمان دی سواری دیا مہارا پکڑ لیا تے مہارا پکڑ کے آندے نے اے مہر علی میں تیرا استاد نیچے اترن دا حکم نہیں، اتنے بیٹھیا رہنے، میں تواڈیاں مہارا لے کے چلن لگا وا، میں اگے پیدل تسا سواری تے سوار رہنا۔ پیر مہر علی شاہ نے آکھیا تسی میرے استاد ہو، تسی پیدل میں سواری دے، فرمایا ایک وقت سی مہر علی تسا میری سواری دیا مہارا اس مقام تے پکڑ کے پیدل سفر طے کیتا، اج سلطان محمود بھی توانی سواری دیا مہارا پکڑ کے پیدل سفر کر کے اس ویلے دی تلافی کرنا چاہتا ہے۔